چن چڑے آیا مینا دے لال دا چن چڑے آیا مینا دے درو دیوار نو گواہ بنا کے پڑھو چن چڑے آیا مینا دے چن چڑے آیا مینا دے چن چڑے آیا مینا دے لال دا کوئی بھی نہیں سونا سونے دے چن چڑے آیا مینا دے لال دا مک گئیاں جگ تو اے راتاں کالیاں مک گئیاں دنیا تو راتاں کالیاں نور مکھڑا نال زلفاں کالیاں کالیاں صدقے واری جان ویکھوالیاں صدقے واری جان والیاں نور مکھڑا نال زلفاں گرامی قدر قدرات اب سب نو پتہ ہے کہ ماہ ربیع النور شریف جاری و ساری ہے اور الحمدللہ جڑا کل دا دن آنا ہے وہ 12 ربیع الاول دا دن اور اج دی رات وہ رات ہے جدو رات گزری تو صبح سورج طلوع ہون تو پہلا ادھروں رات جا رہی ہے تے دن آ رہے ہیں تے نال کملی والا بھی آ گیا ہے آج رات اور رات ہے عشاقان رسول نے انشاءاللہ العزیز اپنے اپنے گھران دے اندر اپنی اپنی توفیق دے مطابق اپنی اپنی حیثیت دے مطابق عشاقان حضور دے میلاد سجانا بھی نے منانا بھی نے تے محفل چ جا کے بہنا بھی تو ساڑھے جے گناہگاراں دیاں سرکاراں نے ڈیوٹیاں اپنے میلاد دا صدقہ لائیاں ہویاں اسی بھی انشاءاللہ حضور دا ذکر کر دے آ رہے ہیں اور انشاءاللہ اگو بھی کر دے رہا گی میں اب سب دے سامنے جڑے قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا وخیر مما یجمعون پنجابی دا سادہ جا ترجمہ کران تو اللہ نے فرمایا قل سونیاں لب کھول کے مٹھا جیا بول دے اچھا سوچنا لی گل اے وے خدا ساڑھا ہے اسیو دے بندے ہاں وہ ساڑھا خالق ہے اسیو دی مخلوق ہاں وہ ساڑھا پاجن والا ہے اسیو دے بندے ہاں وہ ساڑھا معبود ہے اسیو دے سجدہ کرن والے ہاں تے ساڑھا دل کردہ ہے ساڑھا رب ساڑھا ڈائریکٹ کلام کر جدوں میں گل کرتا ہے وچ محمد ذات نو پالن دیتا یادہ ساڑھے نال ڈائریکٹ گل کیوں نہیں کرتا اللہ نے فرمایا کہ میری شان ہی نہیں کہ میں بندیاں دے نال ڈائریکٹ کلام کر رہا ہوں فرمایا جدوں میں تواڈے نال گل کرنی ہوئے تے وچ محمد دی ذات پالنا وا دسنا تانوں بھی چاہنا میرے کول ڈائریکٹ نہ آیا جے میرے کول بھی کچھ منگنا ہویا جے وچ محمد دی ذات پا کے ہی آیا جے وچ محمد دی ذات دا وسیلہ پا کے آیا جے فرمایا جدوں میں تواڈے نال گل کرنا تے کل کہنا سونیا تو کہہ دے کہہ دے کملی والے آقا نے لب کھولے تے عرض کی تے یا اللہ کی فرماوا کی یہ دنو آقا اللہ نے فرمایا سونیا انہوں نے میرا پیغام دے دے کہ اللہ فرما رہے نے قل بفضل اللہ و برحمتہ جدو اللہ دا فضل تے رحمت ہوئے تو پھر جشن منانا ہے خوشی کرنی ہے چرچا کرنا ہے لو بھی آج دے میری اس تقریر دا ایک پیغام بھی لکے جایا جائے اپنے عقیدہ دی وضاحت بھی کرے آجے تنالے حضور دا ذکر سونے کا دلانو شاعت عباد بھی کرے آجے اللہ نے فرمایا کل بفضل اللہ و برحمتہ جدو اللہ دا فضل تے او دی رحمت ہوئے فبذالک فلیفرحوا تو پھر تسی جشن منایا جے ہوا خیر مما یجمعون اے او دے نالو بہتر ہے کہ جے تسی مال جمع کر کے رکھ دے اے جشن منانا او دے نالو بہتر ہے کہ تسی مال جمع کر کے رکھو
ہور آسان کر دیواں اللہ فرمایا جڑا مال کٹ کٹ کے جمع کر کر کے رکھ دے ہو نا او جمع کیتے مال نالوں چنگا ہے تسی جشن منا لو تسی خوشی بنا لو لیکن اللہ نے فرمایا جدو میرا فضل تے میری رحمت ہوئے تے پھر جشن منایا جی عرض کی تی یا اللہ فضل تے رحمت تو ساں دو چیزاں علیحدہ علیحدہ فرمائیاں یا اللہ ادھی کی وجہ ہے ایک کون ہے فضل اس رحمت و مراد کون ہے کہ جنہیں آون تے اساں فضل تے خوشی کرنی ہے اور رحمت آوے تے ادھر تے خوشی کرنی ہے یا اللہ کیا اے دو علیحدہ علیحدہ ذاتہ نے اللہ فرمایا نہیں ایک کوئی ذات ہے اللہ فرمایا جدو اے آ جان تو سے جشن منایا جے ایک مقام تے اللہ نے فرمایا ان اللہ لا یحب الفارحین فرمایا میں نو جشن منانے والے چنگے نہیں لگ دے عرض کی تے یا اللہ اتھے فرما رہے ہو جشن منانے والے چنگے نہیں لگ دے تے اتھے فرما رہے ہو جشن مناؤ یا اللہ سمجھ نہیں آئی اللہ فرمایا دنیا داران دے جشن میں نو چنگے نہیں لگ دے لیکن جدو میرا فضل تے میری رحمت ہوئے پھر جشن مناؤ آ جشن میں نو چنگا لگ دا ہے آ جشن میں نو چنگا لگ دا ہے میرا دل کرتا ہے ایدہ میں تھوڑی وضاحت قرآن دے کلی پوچھ لیے کہ او فضل کون ہے رحمت کون ہے جدے آمد ہے آسان جشن منانا ہے تو خوشی کرنی ہے پڑھئے قرآن یا سبحان اللہ بولو تے تھوڑی جی ہور کوشش کرو تو زور لا کے اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا کملی والے آئے اساں تینو نبی بھی بنایا آئے اساں تینو شاہد بھی بنایا آئے اساں تینو گواہ بھی بنایا آئے اساں تینو خوشخبری دینے والا بھی بنایا آئے اساں تینو ڈرانا والا بھی بنایا آئے وداعین الاللہ اللہ دی طرف بلانا والا بھی بنا کے بھیجے آئے جدوں اللہ نے یار دیاں شانہ گنا لیانے نالی اگلی گل مومنہ دے نال کی تھی اللہ فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اللہ نے فرمایا اے ایمان والے تو انو مبارک ہوئے تو انو خوشخبری ہوئے یا اللہ کبھی مبارک دے رہے آئے کدیاں خوشخبریاں سنا رہے آئے اللہ نے فرمایا تو انو مبارک ہوئے فضلہ کبیرہ فرمایا تو اڈے وال میرا یار وڈا فضل بن کے آگیا تواڈے وال میرا یار میرا وڈا فضل بن کے آگے آئے اگلے مقام تے اللہ نے فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم تیسرے مقام تے اللہ نے فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین اللہ نے فرمایا جے تو آڈے والا میرا یار فضل بن کے نہ آئیوندہ میرا یار فضل بن کے نہ آئیوندہ تو سا گاٹے دے بچ رہ جانا سی اساں یرد کی تی یا اللہ اسی تے فضل تینو سمجھ دے رہے ہیں تیری ذات نو فضل سمجھے اللہ فرمایا نانا واللہ ذو الفضل عظیم فرمایا میں فضل نہیں فضلہ والا
عرض کی تھی یا اللہ پتہ چل گیا کملی والے آقا دی ذات فضل تے رحمت و مراد کون ہے اللہ فرمایا پڑھو پھر قرآن اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا فضل بھی کملی والا ہے رحمت بھی کملی والا ہے عرض کی تھی یا اللہ اج لوگاں نے کاروبار نو فضل سمجھ لے آئے اج لوگاں نے پیسے نو فضل سمجھ لے آئے اج لوگاں نے کوٹھی نو فضل سمجھ لے آئے اج لوگاں نے گڈی نو فضل سمجھ لے آئے اج لوگاں نے ماں تے باپ نو فضل سمجھ لے آئے اج لوگاں نے اولاد نو فضل سمجھ لے آئے اللہ نے فرمایا نا کسے نو میں ایک فضل دیتا نہیں کسے نو 2 تے 3 تے 4 فضل دیتے نہیں جدو میرے یار دی واری آگئی فرمایا فضل دے کے نہیں بجیا سر دے والا تو لے کے پیرہ تے ناخنا تک اپنے یاروں انجدہ فضل بنا کے بجیا ہے جدروں لنگ دا جاوے گا فضل کر دائی جاوے پتہ چلیا فضل بھی کملی والا تے رحمت بھی کملی والا تو یہ تفسیر سانو دسی ہے قرآن میں معلوم ہویا کہ جدو فضل تے رحمت ہوئے تو جشن مناؤ تے فضل بھی کملی والا تے رحمت بھی کملی والا تو تائیوں تو جو تو حضور آمدے نے اسی کہنے ہوئے کہ ساڑھا رسول آ گیا تو تائیوں سے جشن سجایا ہے اسی تائیوں جشن منا رہے کہ ساڑھا کملی والا آ گیا ساڑھے حضور تشریف لے کے آگے گرامی قدر حضرات توجہ رکھے آجے وہ حضور آئے نا ہر پاسے روشنائی ہو گئی ہر پاسے کرم ہی کرم ہو گیا اس وہاں سے شاعر بول کے آخدہ فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا رل کے پڑھو مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ اور کیا جنہوں حضور مل گئے نے ہوتے مل کے پڑھے مل گئے مصطفیٰ اور کیا اچھی آواز نال پڑھو اللہ کرے اج رات نو آنکھ لگ جاوے کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے حضور دے قدمہ دے نال لگ جاوے قدمی لگ کے آنکھیں ویکھو دنیا والے مل گئے مصطفیٰ اور کیا جیدہ دل کر دے اپنے دل دی آواز بلند کرے مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ اور کیا فضل رب الاولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ اور کیا نہیں تے پوچھے سمانو جے سمان دیاں بازار دے اندر بولیاں لگ جاندیاں سائیں نہیں تے پوچھے سباپ نو جے سباپ نو چوک دے اندر کھڑا کر کے پتر ویچ دیندے سائیں پوچھے سب بیٹی نو جدے آمن تو پہلا بیٹیاں نو زندہ دفن کیتا جاندہ سی میرے حضور آگے میرے حضور نے دسیاں بیٹیاں تے رب دی رحمت بن کے اندیاں نے فرمایا
ماں جنت ماں دے قدمہ تھلے اولاد دی جنت میرے حضور نے آکے دسیا باپ جنت دا درمیانی دروازہ آئے جدو باپ نو بھی عزت مل گئی ہے ماں نو بھی عزت مل گئی ہے بیٹی نو بھی عزت مل گئی ہے کوئی امیر غریب دا فرق نہیں رکھیا سارے ایکو جیسے کر دیتے نہیں جدو سارے انو شانہ مل گئی آنے تے اے بھی کہندے ہونگے مل گئے مصطفیٰ اور کیا مل گئے سارے ٹل لا کے میرے نال پڑھو مل گئے اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دعا ماں کرتے رہے تجھے نبی بھی دعا ماں کرتے رہے یا اللہ سانو نبی نہ بنا سانو اس محمد امتی بنا دے اوہ ایساں تے دعا بھی نہیں کیتیاں ترلے بھی نہیں پائے منتاں بھی نہیں کیتیاں او دیاں لجپالیاں نہیں تینوں میں نو قبول کر لے آئی تو جن حضور میں لگے نے آکھے نہ بن منگے آئی مل گئے مصطفیٰ او کسے نو دولت چاہی دیئے کاروبار چاہی دے مال چاہی دے کوٹھی چاہی دیئے پیسے چاہی دے نہیں آسان کر کے آقا کسے نو دنیا داری چاہی دیئے یا اللہ دولت بھی نہیں چاہی دی مال بھی نہیں چاہی دا مکان بھی نہیں چاہی دا دنیا بھی نہیں چاہی دی کچھ نہیں چاہی دا ایک کوئی چیز چاہی دی ہے مل گئے ڈنڈی نہ مارو رل کے سارے پڑھو جنہیں بیٹھے انہی آواز نہیں آ رہی ایمانداری نال سارے بندے رل کے پڑھو مل گئے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے واہ کملی والی تری لجپالیاں تو صدقے جمع مل گئے مصطفیٰ اور کیا چاہیے پہلے نبیاں کی امتاں دے کولوں نکی جی غلطی ہوندی نا اللہ کدے انہاں دیاں شکلاں بگاڑ دیندا کدے انہاں نوں عذاب دے دیندا کدے آسماناں تو انہاں واسطے پتھراں دی بارش نازل ہو جاندی ایک نافرمانی کرن دے میں سچی دسیا جو توجہ رکھیا جو میرے جملے بل اللہ نے ساریاں کسی نہ کسی چیز تو منع فرمایا سانو مسلمانوں اللہ نے فرمایا جمعے دے وقت خرید و فروخت نہیں کرنی قرآن کے اندر اللہ منع فرما دیتا آج جا کے بیک لو ساڑھے بازار پر ہے آج جا کے بیک لو جمعہ بازار دے اندر نہ شکن قرآن دے مطابق حرام دی کمائی ہو جاندی ہے کیونکہ قرآن نے آکھا کہ وہ تو چھڑ دے سارا کچھ وہ تو جمعے دے وقت مسجد دے اندر آ جاؤ لیکن وہ پہلیاں امتاں ایک نام منن اللہ شکل بگاڑ دے اتھے لوگ کی نمازاں میں نہیں پڑھ دے بھائی مانیاں بھی کر دے دو نمبریاں بھی کر دے ایک دوسرے دے خلاف چگلیاں بھی کر دے اتھے نماز پڑھی اتھے اگلے دے خلاف بول کے نماز ضائع کر کے باہر جان دے اتھے نماز پڑھی اتھے نماز پڑھ کے اگلے دے خلاف چگلیاں کر کے او دے بارے بول کے اپنیاں نیکیاں انہوں تے او دے گناہ اپنے پلے پالے او تو اتنے گناہ کرے رب نے ناراض کرے نافرمانیاں کریں تے پھر مننا پوے گا تیرا کوئی کمال نہیں حضور دی نسبت دا کمال ہے ساڑیاں شکلہ نہیں نا بگڑ رہی ہیں ساڑا کوئی کمال نہیں حضور دی رحمت دا کمال ہے کیونکہ سانو حضور مل گئے نہیں سانو حضور مل گئے اما آمینہ فرما دیاں پچھلے جمعت المبارک نو جتھے چھوڑیا سی اوتھو تقریر دا آغاز کر رہے ہیں اما آمینہ حضرت عبداللہ دی جدائی دے اندر دن بر رات رو دیگا نہیں کہ میرے خامد میں نو چھوڑ کے چلے گئے نا بولو در سبحان اللہ آپ فرما دیا نہیں کہ میں اپنے خامد عبداللہ دی جدائی دے اندر رو رہی ہیں تے انہوں یاد کر کے رو رہی ہیں جس دولن دے شادی نو تقریباً 2 تو 3 مہینے گزرے ہوں اس عورت دا شوہر چلا جاوے تو شوہر بھی حسین و جمیل ہوئے اس وقت عرب دے اندر او دے نال دا سونا بھی نہ ہوئے بینو سچی دوستو اس عورت تے باپ دے کی بیتی ہوئے
آپ اپنے شوہر نو یاد کر کے رونیاں نے، وقت تو گزرتا رہا، آپ فرما دیا نے ہن او بھی ویلا آ گیا، حضور میرے شکم دے اندر آ گئے، تے میں جس بازار جس گلی جس محلے چو گزرنی میں دروداں دیاں تے سلاماں دیاں آوازاں ہوندیاں نے، نینو سلاماں دیاں آوازاں ہوندیاں، میں حیران ہو کے پوچھڑیاں بے پتھرو اے درختو اگے بھی اوندی رہیاں، اج کو پہلی باری تے نہیں آئی، اگے کدے دروداں دی آواز نہیں آئی، اگے کدے سلاماں دی آواز نہیں آئی، تے اونا پتھراں دے وچوں اونا درختاں جو آواز ہوندی آمینہ مننے اگے ہوندے رہے ہو، اج کلے نہیں آئے، اج شکم دے اندر نبیاں دا تاجدار ناد لے کے آئے ہو، اج نبیاں دا تاجدار شکم دے اندر لے کے آئے ہو۔ اما آمینہ فرما دیا نے جے میں پانی پرنواز سے ڈول سٹنی ہے نا سکون دے اندر، تے فرما دیا دوجے ڈول تھلے سٹ دینے تے میری باری جو میں قریب ہونی ہے تو پانی خود ہی ہوتے آ جاندہ ہے، تے میں حیران ہو کے پوچھنی میں پانیاں تینوں کی بنی، اگے بھی پانی لینا ہوندی نہیں، اگے نہیں کدے انج کیتا، تے پانی بول کے آکھدا کیوں نہ ہوتے ہوں جی شکم جو ہو دے کوسردہ والی جو ناد لے کے آگئے حوضے کوسردہ والی نال آگے آئے۔ اما آمینہ فرما دیا نے میں جس پاسے جامع دروداں دی آواز، جس پاسے جامع سلامیاں دی آواز، آپس دے اندر لوگ چہک چہارے پرندے ایک دوجے نے خوشیاں دے نال، پرندے اپنی زبان دے اندر مبارکاں دے رہے خوشیاں منا رہے کہ حضور آن والے، حضور آن والے۔ اما آمینہ فرما دیا کہ رات میں ستیاں، فرما دیا خواب دے اندر اچھے لمبے قد دا ایک سونا دیا بابا آگے آئی، میں ویکھیا بابے دا چہرہ ہی بڑا سونا ہے، بابا مینوں یا کے آخدا آمینہ تین مبارک ہوئے، میں پوچھیا بابا جی تسی کون آئی، بابا بول کے آخدا آمینہ پریشان نہ آئو، میں ابو البشر میرا نام آدم علیہ السلام ہے، میں تینوں مبارک دینا آیا، کسے عام بچے دی ماں نہیں بڑھن والی، نبیاں دے امام دی ماں بڑھن والی، نبیاں دے امام دی ماں بڑھن والی ہے۔ میں کتاب دے اندر پڑھے آئی، فرما دیا پہلے مہینے آدم علیہ السلام نے مبارک دیتی ہے، دوسرے مہینے حضرت شیث علیہ السلام نے آکے مبارک دیتی ہے، تیسرے مہینے حضرت نوح علیہ السلام نے مبارک دیتی ہے، چوتھے مہینے حضرت ادریس علیہ السلام نے آکے مبارک دیتی ہے، پنجویں مہینے حضرت ہود علیہ السلام نے آکے مبارک دیتی ہے، چھویں مہینے ابراہیم علیہ السلام نے آکے مبارک دیتی ہے، ستویں مہینے اسماعیل علیہ السلام نے مبارک دیتی ہے، آٹھویں مہینے حضرت موسیٰ علیہ السلام نے آکے مبارک دیتی ہے، نویں مہینے عیسیٰ علیہ السلام نے آکے مبارک دیتی ہے، جے دل کرے دے سبحان اللہ جٹھا لے دے آجائے، واہ کملی والیا تیرے میلاد تو صدقے جاواں، تیرے آمن تے سنیاں نو چاہ نہیں چڑھ دا، تیرے آمن تے نبیاں نو بھی چاہ چڑھ گیا۔ چاو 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 واہ کملی والے تیرے میلاد تو صدقے جامع کدے حضرت آدم مبارکہ دیں تے کدے حضرت شیش مبارکہ دیں تے کدے حضرت نوح مبارکہ دیں تے کدے آگے حضرت ادریس تے کدے حضرت ہود حضرت ابراہیم اسماعیل حضرت موسیٰ تے حضرت عیسیٰ اس سارے نبی وارو واری آکے اما آمینہ نے مبارک دین تے مبارکہ دے کے آخر دینے آمینہ تو آنا مبارک ہوئے کسی عام بچے دی ماں نہیں بنن والی، رب دے یار دی ماں بنن والی ہو، رب دے یار دی ماں بنن والی ہو۔ گرامی قدر حضرات اس حضور دی آمد نبیان میں چاہ چڑھیا جے، ہو سکتا کسی دے ذہن دے اندر خیال آوے لاما صاحب جملہ تے پہلی وجہ سنیا، لیکن جملہ تسی کی بول دیتا کہ نبیان میں چاہ چڑھیا، نبیان میں خوشی، نبیان میں اڑی، نبیان میں خوشی منائی، تو میرا دل کر دے اے دیتے میں تمہیں قرآن دی دلیل دے مجھے تسی سبحان اللہ بولو تے۔ اچھا بھی گزارش ہے ہاتھ نہ چکے جے کیتے کوئی ہاتھ چکے ہیں شہیدی نہ ہو جاوے، تے اچھا نہیں بولنا کہ تیواز گلتی نہ الباری نہ چلی جاوے، اچھا بولو سبحان اللہ۔ میں رات بھی بڑا لمبا سفر کر کے جڑاں والا تو بھی کافی آگے گاؤں سے اتھوں آیا،
تو صبح میں پہنچیا تو پھر جمعے دی تیاری کی تھی توڑے کول اج پھر جمعہ المبارک تو بعد پھر 3 بیان نے تو صبح پھر 3 بیان نے تو اس طرح دی مصروفیات ہے میں اپنی بس دے اندر اس نیت آنا وا انہوں آ کے حضور دا ذکر سناواں گا اے میرے اپنے نے تو میں انہوں اپنے نبی دا ذکر سناواں گے سبحان اللہ بولیں گے میری تھکاوٹ اتر جاوے گی مہربانی تسی ٹھل دیا کرو سبحان اللہ جی مینوں سرور آ جاندا ہے مینوں ایک دو دوست کہنے لگے قاری صاحب جی تو ترنم لاندے انہوں تے بڑا مزہ آندا ہے تو میں پھر تانوں کہنا میں جی میں ترنم لاواں تانوں مزہ آندا تسی سبحان اللہ کہندے ہو مینوں مزہ آندا ہے تسی مینوں حضور دے ذکر چ مزہ دو تو میں تانوں حضور دے ذکر چ تانوں میں مزہ دے جانا وا اللہ دے نبی ابراہیم دا اسماعیل میں قرآن جو دلیل دے گا لگا نبیاں نے بھی تیرے میرے نبی دا میلاد پڑھیا یاد رکھیا جب میلاد نکلیا ملود ہو ملود انہوں کہندے نے ولادت نو پیدائش دے دن اسی حضور دی ولادت بیان کرنے ہیں حضور دی آمد بیان کرنے ہیں حضور دا آنا بیان کرنے ہیں حضور دی زندگی حضور دی سیرت بیان کرنے ہیں حضور دی شان بیان کرنے ہیں بس اے ذہن چ رکھو تو سنو قرآن اللہ دے نبی ابراہیم تے اسماعیل دوما باپ تے نبیاں نے جو کعبہ بنا لیا نا تے آئی واری ہون مزدوری لین دی کعبہ بنا لیا تے جان لگے تے عرض کی تیادہ ہون ساڑی مزدوری تے دے اللہ فرمایا منگو کی منگنا جی منگو کی منگنا جی انہاں اتھے جو منگیا نا انہاں کمال کر رکھ چڑیا پڑھئے قرآن اللہ نے رشاد فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم اللہ دے نبی ابراہیم نے ہاتھ اٹھا لے دعا کی دی آلائی اور کچھ نہیں منگ دے تیرے کو نہ ایک عرض کرنے ایتھے اپنا اور رسول بیج دے ایتھے اپنا نبی بیج دے جیتا وعدہ ساڑے کو لے آئی او نبی نو بیج دے او نبی نو بیج دے واہ کملی والے تیرے میلاد تو صدقے جاوائیں دعا منگن والا خلیل اللہ ہے نال کھلوتا ذبیح اللہ ہے سامنے بیت اللہ ہے جیتا میلاد پڑے رسول اللہ ہے سن دیا با اللہ ابراہیم نے آکھا یا اللہ نبی بیج دیں او نبی بیج دیں جدو سارے نبیاں بشاردہ دے لئی آئی ان تے عیسیٰ علیہ السلام دیواری آگئی عیسیٰ علیہ السلام نے اینی آکھیا بیج دیں عیسیٰ علیہ السلام نے مقدی مقا دیتی فرمایا یاتی من بعد اسمہ احمد فرمایا جڑا میرے بعد نبی آئے گا او دا نام احمد ہوئے گا سارے نبی کہندر نبی آئے گا او رسول آئے گا تے کسے نے مقدی مقا دی میرے بعد انہیں اڑائیں میرے بعد انہیں اڑائیں او اڈیکا دے اندر رہنے جدو تیری میری واری آگئی اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم نبی کے اندر نبی آوے گا او نبی بیج دے او نبی آئے گا سنی میلاد منا کے محفل سجا کے گلیاں سجا کے ایک کوئی گل کھندا آئے جدیاں یوڈی کا نبی کر دے رہنے رسول آ گیا اچھا بولو آمین آمین ہم خوش ہو کے بولو سبحان اللہ گرامی قدر قدرات و نبی کے اندر ہے اس رسول انہوں بھیج دے تے اسی کہنے ہیں رسول آگے آئے بس سیدہ فرق پہ جملہ ہوئی
سیگا اونا بولیا استقبال دا صرفی نابی قانون دے اندر جدو اسا پڑھیا نا اے دے اندر ابتدا جدو درشن دامی دی کرائی دی تے پہلے کتاباں صرف نبد او دے اندر چیز پڑھائی جاندی ہے سیگے ہوندے نے 3 طرح دے لیکن بولے 2 جاندے نے ایک ہوندہ ماضی تے ایک ہوندہ حال تے ایک ہوندہ استقبال اے جڑا ماضی ہوندہ نا او ہوندہ گزریا ہویا تے مضارع او ہوندہ جڑا یا موجودہ ہوئے تے یا آن والا او نبی کہندے رہے یا اللہ او نبی بھیج دے عاشق میلاد منا کے کہندہ ہے جدیاں اڈیکاں کر دے رو آگے آئے اور رسول آگے آئے اس سے بات سے شاعر بول کے آخر آئیں آگے آ سونا کمالی دی جمع مار کے نازاں والے کھڑے ویخ دے رہ گئے آگے آ سونا کمالی دی جمع مار کے نازاں والے کھڑے ویخ دے رہ گئے ماڑے آدھا پرانا ساڑھا نبی ماڑے آدھا پرانا ساڑھا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے جنہوں جنی حضور دے آمن دی خوشی دے تیاری چھ بیٹھا ہے انہاں اچھی آواز نہ بولو سبحان اللہ اللہ توڑے عشق و سلامت رکھے اور رسول آگیا ہے گرامی قدر حضرات اس سنے دا کیوں نہ ملاد منائی جنہیں آیات ساڑھے تے کرم کیتا سانو رب دے قریب کر دیتا اس سنے نے آیا تے ساڑھے تے فضل دے چھٹے ماری رحمت دے چھٹے مار دیتے گرامی قدر حضرات میں اپنے عنوان نو بڑھاوا اما آمینہ فرما دیا میں نو پہلے مہینے بھی نبی آکے مبارکہ دی دوسرے مہینے بھی نبی آکے مبارکہ دیں تیسرے مہینے چوتھے مہینے حتیٰ کہ 9 مہینے نبیاں دی مبارکہ مل دیاں رہیاں گرامی قدر حضرات او اس خود اندر حضرت یوسف علیہ السلام رہن تے 3 دن فرشتے اس خود طواف کر دینے میں نے سچی دسیا جڑے خود اندر یوسف رہے اس خود فرشتے ہونا تو جڑے ماں دے شکم دے اندر محمد رہن اس ماں ویکھن واسطے نہیں فرشتے ہوندے ہونگے اس ماں دی زیارت واسطے فرشتے ہوندے ہونگے گرامی قدر حضرات اما آمینہ فرما دیاں سونا میرے شکم دے اندر آیا تے میں جیسے بازار جیسے گلی جیسے محلے چو گزرنیاں تے ٹردیاں میرے قدم تلے جے کدے پتھر آ جاوے نا اگے چوب دائے ہن پگھل گیا ہے ہن نرم ہو کے پگھل گیا ہے میں پوچھی آوے پتھرا تینوں کی بنیاں نے تے پتھر بول کے آخد آمینہ اجا سونا آیا نہیں شکم دے اندر تے اسی پگھل گیا سونے نو آ لیندے بڑیاں نے پگھل جانا ہے سونے نو آ لیندے بڑیاں نے پگھل جانا ہے گرامی قدر حضرات اما آمینہ فرما دیا وقت قریب آ رہا تے میں نو نا اپنے شکم دے اندر ہن آہستہ بڑیاں معطر تے بڑیاں سونیاں خوشبوئیں آنیاں شروع ہو گئیاں بڑیاں سونیاں خوشبوئیں آ رہیاں گرامی قدر حضرات اما آمینہ فرمان دیاں او رات آگے جڑی آج رات آنی ہے تو سبحان اللہ کار جا کے بولے آجے ودینو ستے خیر ہوں دیاں اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ حضور دے نام تو اپنی آواز تے اپنے بازو قربان کر کے جاؤ ویکھا جو دنیا وچ بھی مول پوے گا قبر وچ بھی تے معاشر دے میدان وچ بھی مول پہ جاوے گا اج او رات آنی ہے جڑی ادھر رات آئی اما آمینہ فرمان دی ہون او رات آ گئی لو جی ہون صبح جلوس دی تیاری ہون لگی جے توڑی اج رات او آ گئی حضور تشریف لے کے آن لگے وقت بالکل قریب آ گیا اما آمینہ فرما دیا میں بڑی پریشان عرض کی تھی مالکہ بچی یا بچے دی ولادت دا وقت قریب ہوئے تے عورت دے کول عورت دا ہونا ضروری ہے تے میرے کول تے عورت ہی کوئی نہیں تے اتو تیرے محبوب دی ماں بڑھن والی ہیں یا اللہ کوئی عورتان دا بندوبست فرمانا اما آمینہ فرما دیا میں کھیں اچانک 4 عورتیں آ گئیاں
میں پوچھیا نہیں ہونے والی ہو تسی کون کتوں آئیاں جے تواڈا نام کی ہے ایک وڈیری بول کے آنکھ دیا آمینہ میں آدم علیہ السلام دی بیوی ہوا وائی دوسری کہن دیئے میں حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حاجرہ وائی تیسری بول کے آنکھ دیا آمینہ میں اسیہ چوتھی بول کے آنکھ دیا آمینہ میں عیسیٰ علیہ السلام دی ماں مریم اسی جنت دے بچوں آئیاں آمینہ مقدنہ دے ناز کرنی آواں محمدیاں دائیاں بڑھ کے آئیاں مقدرہ دے ناز کرنی محمد دیا دائیاں بڑھ کے آئیاں لو بھئی ٹھل دے آجے سبحان اللہ جے جملے دی سمجھ آوے اور جے 4 عورتاں حضور دی آمد تو قبل پردہ کر جان وصال کر جان تے حضور دی آمد دے وقت او 4 عورتاں جنوں چو آ سکدیاں نے پتہ نہیں کنوں سمجھ آوے تے کنوں نہ آوے کیڑا اتھو تک پہنچے تے کیڑا نہ پہنچے میں اس تو آسان نہیں کر سکدا او حضور دی ولادت دے وقت 4 عورتاں جنت چو آ سکدیاں نے سنیاں مننا پوے گا تیرے میرے میلاد منان کے حضور جدو محفل سجائی ہوئے گی مننا پوے گا جی او 4 عورتاں جنوں چو حضور دے گھر آ سکدیاں نے او کمبلی والا میلاد دی محفل جو خود بھی آ سکدا ہے او کملی والا میلاد دی محفل جو خود بھی آ سکتا ہے اختیار مالک نے بخشے ہوئی گرامی قدر حضرات اما آمینہ فرما دیا نے خارجہ منی نور میرے بدن چو نور خارج ہو گیا تو میں بیکھیا ہر پاس روشنی تے کمرہ بھی سارا نور نالا نور تے جگ بھی نور نالا نور ہر پاس نور ہی نور ہر پاس نور ہی نور اما آمینہ فرما دیا ہوں میں کی ویخنیاں انی روشنی اضاءت لی قصور الشام انی روشنی ہوگی میں بیٹھی مکیاں تے کئی میلہ دور ملک شام دا سفر تے بے کے مکے ملک شام دے محلات پائی بیخنیاں مینوں سنیاں سچی رسیں جڑی نبی نہیں نبی دی ماں ہے نبی نہیں نبی دی ماں ہے او جڑی نبی نہ ہوئے نبی دی ماں ہوئے تے او مکے بے کے ملک شام دے محلات ویک سکدی ہے مننا پوے گا کملی والا گنبد خضرہ جو ساڑھا میلاد بھی ویک سکدا ہے کملی والا گنبد خضرہ جو ساڑھا میلاد بھی ویک سکدا ہے ہر پاس روشنی ہوگی ہر پاس چراغ ہو گیا میں کتاب دے اندر پڑھیا جدو تیرے میرے کملی والے آقا دی آمد ہو گئی حضور جدو دنیا تے تشریف لے کے آئے آمدیاں سار زمین تے سجدہ کیتا ہے سجدہ کرنے واسے بدن پاک ہونا چاہیے دے کپڑے پاک ہونے چاہیے دے جگہ پاک ہونی چاہیے دے میرے حضور دا سجدہ کرن دا راہ دے حضور دسنا چاہتے ہیں میرا بدن بھی پاک ہے میرے کپڑے بھی پاک نے جتے میرا قدم لگ گیا ہے وہ جگہ بھی پاک ہو گئی ہے او جگہ بھی پاک ہو گئی ہے بچہ دنیا تے آوے تے روندہ ہے تے جیڑا نہ روے لوگ آکھ دینے مردہ ہے ان رواؤ جے زندہ ہوئے تے کہندے نے رواؤ جے نہ روے تے کہندے نے مردہ ہے میرے حضور آکے روئے نہیں میرے حضور آکے روئے نہیں عرض کی تھی لاجپالا بچے روندے نے فرمایا میں رون نہیں آیا میں تو روندی انہوں چپ کران آیا میں روندی انہوں چپ کران آیا میرے حضور نے سجدہ کیتا میں کتاب چپڑیا تسی تے میں سجدہ کریے تے کہنے آنا سبحان ربی العالی حضور سجدہ کیتا تے آنکھیں ربی حبلی امتی ربی حبلی امتی میرے حضور آئے تیرا خیال کیتا سجدے دے اندر تیرے واسے دعاواں کیتی آنے حضور دا سجدہ کیتا حضور نے جدو سجدہ کیتا عشق دی دنیا دا تاجدار عشق دا امام احمد رضا خان فاضل بریلوی نے کلم اٹھایا تے فرمان دینے پہلے سجدے پہ روز ازل سے درود پہلے سجدے پہ روز ازل سے درود
یادگاری اے امت پہ لاکھوں سلام پہلے سجدے پہ روز ادب سے درود یادگاری امت پہ واہ کملی والیا میں تھے کو جملہ دیواں جے حضور دنیا تے آون تے امت دا خیال جے حضور میراج تے جاون تے امت دا خیال جے غاراں بچ جاون تے امت دا خیال جے مسجد ہون تے امت دا خیال تے گھر ہون تے امت دا خیال بازار چون تے امت دا خیال مقدی مقادمہ جے سونا آوے تے پھر بھی امت دا خیال جے جاوے تے پھر بھی امت دا خیال ہے او پھر بھی امت دا خیال ہے اس سونے نو پھر بھی امت دا خیال گرامی قدر حضرات او آ گیا او سونا آ گیا تے کرم ہر ایک تے ہو گیا ہر ایک تے کرم ہو گیا کتاب دے اندر لکھا جدو تیرے میرے حضور دی آمد ہو گئی تے کعبہ جمرے آئے جی میں عاشق جمد آئے جی میں عاشق جمد ہے کعبہ جمرے حالانکہ کعبے دی اپنی بڑی شان ہے کعبے دا اپنا بڑا مقام ہے میرے سرکار نے فرمایا جڑا کعبے نو ایک نظر میں خدا ہے کعبہ دی زندگی دے سارے گناہ چوس لیندہ ہے او بندہ ہیں جو ہو جاندہ جی میں زندگی چونے کدے گناہ کیتا ہی نہیں آج پیدا ہویا ہے ایسا پوچھیا کعبے تیریاں اپنیاں بڑیاں شانہ اپنے بڑے مقام تو حضور دی آمد تے جھوم رہے ہیں خوشیاں منا رہے ہیں کعبہ بول کے آخدہ بے شک میریاں بڑیاں شانہ نے لیکن کی دسا مینو شانہ دین والا کعبے دا بھی کعبہ آ گیا ہے کعبے دا بھی کعبہ آ گیا اللہ حضرت نے پھر کلم اٹھائی تے بول کے آخ دینے حاجی ہویا حاجی ہویا شہنشاہ حق روزہ دیکھو حاجی ہویا شہنشاہ حق روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو آجی آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا بھی کعبہ دیکھو گرامی قدر حضرات لو بھئی آخری گل کرام تو میں ایک شعر پڑھ کے تقریر دا اختتام کرام پھر انشاءاللہ العزیز کل انشاءاللہ عظیم و شان اشاد با ساڑی محفل بھی ہو گی آؤ گے نا جی سارے انشاءاللہ تو انہوں سارے نو میرے طرف دعوت ہے تے تو سا لازمی ہونا ہے گرامی قدر حضرات ہن حضور دی آمد ہوگی نا تے اما آمینہ نے ایک چھوٹی جی بچی نے بھیجیا جا جلدی جا کے نا اے دے دادے عبدالمطلب نو تے بلا کے لیا او بچی دوڑ دی گئی نا تے حضرت عبدالمطلب نو بلا کے لیا تے حضرت عبدالمطلب بول کے آخر دینے آمینہ منو وخانا کڈا کو سونا ہے بخانا کڈا کو سونا ہے اما آمینہ نے حضور نو نا انج ہون انہا دے دادا جان دے ہاتھاں والا پکڑا رہے تے دادا جی نے جدو پکڑیا نا تے سونا تے رج کے سونا سارا جگ او دے حسن دے صدقے سونا او سونا آ گیا تے اما آمینہ نا رو رہیاں اما آمینہ رو رہیاں دادا جی بول کے آخر دینے آمینہ تیئے کیوں پہ رونی ہے اما آمینہ بول کے آخر دینے رونی تاں اے حجے آیا نہیں دا باپ پہلے چلا گیا اے بچپن دے اندر یتیم ہو گیا میں رونی تاں اے بابا بابا کنو یکھے گا اے نو کھلونے لے کے کون دوے گا اے دے نال مٹھیاں گلہ کون کرے گا کی دی انگلی پکڑ کے ٹھرے گا اے سیر کی دے نال کرے گا کمر دی نکر چوی آواز آئی آمینہ کبرائی نا اے بابا بابا نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا گلہ کرنو جی کرے گا میں پتھرہ کو لوئے دے کلمہ ہی پڑھوا دے گا جے دا انگلی پکڑ کے ٹورنو جی کرے گا اے دی انگلی دے اشاریاں تے پتھرہ نو ٹور دے گا جے دا سیر نو جی کرے گا عرشاں تے بلا لوا جے دا سیر کرنو جی کرے گا تے عرشاں تے بلا لے مانگا گلہ نو جی کرے گا تے پتھرہ گلہ لا دے مانگا پتھر کلمے پڑھن گئے تے جے انگلی پکڑ کے ٹورن دا جی کرے گا نا اے دی انگلی دے اشاریاں تک پتھرہ نو بھی ٹوڑ دے مانگا تے درختہ نو بھی ٹوڑ دے مانگا
واہ کملی والے او حضور تشریف لے کے آئے، ہر پاس روشنی ہو گئیاں، ہر پاس چاہ چڑھ گئے، لوگاں نو خوشی بڑی، لوگاں نو خوشیاں ہی بڑیاں۔ تو میرا بجدان کہندے مشہور زمانہ کلام را لگے پڑھئے، تو میں لگے میرے نال پڑھیا جے چن چڑھے آیا مینا دے لال دا، چن چڑھے آیا مینا دے۔ میں پوری تقریر چ نہیں آکھیا کہ میں نہ ہاتھ چوکے پڑھو تے نہ دونوں میں تانگ کیتا ہے کہ لازمی میں نہ شیر پڑھیا جائے، میں جننے بھی شیر پڑھے میں چپ کر کے برداشت کرتا رہا، میں جان کے ایک شیر اینڈ تے تواڈے آسر رکھیا سی تے میں ہن کسے نوں نہیں ویکھاں کہ کس ہاتھ تھلے ہوئے جنوں خوشی ہے سرکار دے آمن تے حضور دے جیڑا ولادت والا چن چڑھے آئے ایدی خوشی تے ہاتھ کھڑے کرے انج ایمانداری نہ سارے انج ہاتھ کھڑے کرو، جنہیں ٹنڈا ہاتھ کھڑا کرنا بے شک تھلے کر لے، تو جدہ بالکل تندرست بالکل فریش جان انج ہاتھ کھڑا کرے، رل کے انج ہاتھ کھڑا کرو۔ تو مل کے میرے نال پڑھو چن چڑھے آیا مینا دے لال دا، چن چڑھے آیا مینا دے۔ در و دیوار نو گواہ بنا کے پڑھو چن چڑھے آیا مینا دے، چن چڑھے آیا مینا دے، چن چڑھے آیا مینا دے لال دا، کوئی بھی نہیں سونا سونے دے، چن چڑھے آیا مینا دے لال دا، مک گئیاں جگ تو اے راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، نوری مکھڑا نال زلفاں کالیاں کالیاں، صدقے واری جان ویکھن والیاں، صدقے واری جان والیاں، نور مکھڑا نال زلفاں، چن چڑھے آیا بنا دے۔ میں کتاب دے اندر پڑھے آئی ایک یہودی ڈریا ڈریا قریش والیاں کو لے آگے آئے، کہندہ قریش والے اج کیا تواڈے وچ کوئی بچہ پیدا ہویا آئے؟ قریش والے کہندے نے سانو کوئی پتہ نہیں، کہندہ جڑا اج بچہ پیدا ہونا ہے اوہ اللہ دا آخری نبی ہوئے گا، او اللہ دا آخری نبی ہوئے گا، او دے دومیں کندیاں دے درمیان مور نبوت ہوئے گی، او والان دا گچھا ہوئے گا۔ قریش والے پوچھتے پچھاندے عبداللہ بن عبدالمطلب دے گھر آگے، پتہ چلے عبداللہ دے گھر آمینہ دا چن چڑھے آئے، او یہودی نو جدوں بکھایا آئے، انہیں حضور دا چہرہ بکھیا آئے، گش کھا کے زمین دے گر گیا آئے، انہیں پوچھیا تینوں کی بنی ہے؟ کہندہ بنی اسرائیل جو نبوت ختم ہو گئی، اے اللہ دا آخری نبی ہے، اے دے تو بعد نبی کوئی نہیں ہونا، تے بول گیا آخرہ قریش والے آئے خوشیاں مناؤ، آج فرشیاں نو بھی خوشیاں نے، عرشیاں نو بھی خوشیاں، تے خوشیاں منا کے کہنے چن چڑھے آیا، چن چڑھے آیا۔ اللہ فرمایا جبریل جا تین چنڈے لے جا، ایک چنڈا آمینہ دی چھاتی دے لا دے، دوجا چنڈا بیت اللہ دے لا دے، تیجا چنڈا عرشاں دے لا دے، کسے دے چنڈے جتھوں تک لگے ہونا پتہ چل دے ایدی حکومت ایتھوں تک ہے۔ واہ کملی والے تیری آمد ملا دے چنڈیاں تو صدق جامع چنڈے زمین دے بھی دے عرشاں دے بھی نے،
پتہ چلیا حکومت حضور دی فرشاں دے بھی ہے عرشاں دے بھی ہے جبریل نو پوچھیا جھنڈے کیوں لگا رہا وجہ کی ہے جبریل بول کے کہندا پتہ نہیں جے چن چڑھے آیا مینا اے چن چڑھے آیا مینا دے جس رات تیرے میرے حضور دی آمد ہوئی ہے جنہ مطلب بیٹیاں پیدا ہونیاں سن حضور دی آمد دا صدقہ اللہ نے اس رات نہ ماما بیٹیاں والیاں نے بھی پتر دیتے نہیں کیونکہ عرب دا اصول ایسی جنہ والے بیٹی ہوندی ہے لوگ صفے ماتم بچھا لیندے نہیں لوگ سوگ مناندے نہیں اللہ پتر بن کے دسیا اج میرا یار آیا ہے روئے نا خوشیاں مناڑیاں تے رل کے آنکھوں چن چڑھے آیا مینا دے مک گیاں دنیا تو راتاں نو